السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات، فسوف يلقون غيا۔ اور اس کے بعد ایسے ناخلف پیدا ہو گئے جنہوں نے اپنی نمازوں کو ضائع کیا اور خواہشات نفسانی کی پیروی کرتے رہے۔ فسوف یلقون غیا، اور ان کو ان قریب غی کے اندر ڈالا جائے گا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم کی حمد و ثنا
کبریائی اور بڑائی ہر قسم کی تمجید و تمہید اللہ وحدہ لا شریک کی ذات پاک کے لیے خاص، اور بے شمار ان گنت لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الرسل خاتم الانبیاء اشرف الانبیاء امام المرسلین خاتم النبیین رحمت للعالمین سید الاولین والآخرین میرے اور آپ کے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے، اور ہزارہ اللہ پاک دی رحمتاں دا نزول ہو تمام صحابہ کرام اور اہل بیت اور اس امت کے تمام صالحین کرام، اللہ جس جس مقام پہ آرام فرما رہے ہیں اللہ مزید ان کے درجات کو بلند فرما، اور اس پرفتن دور کے اندر اللہ جو اپنے گھرانوں چھوڑ کر کے باوضو ہو کے جمعۃ المبارک دی ادائیگی دے واسطے تیرے گھر دے اندر حاضر ہوئے نے، اللہ انہاں ساریاں دے پچھلے گناہ معاف فرما، اور آئندہ دی زندگی دے اندر اللہ انہاں دی مشکلات نو آسان فرما دے۔ سامعین حضرات، اس تو پہلے خطبات دے اندر معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے متعلق چند گزارشات تسا حضرات نے سب نے پیش کی تھی سن، اور بات اس مقام تک پہنچی کہ اللہ پاک نے پھر آقا علیہ الصلوۃ والسلام نو تحفے پیش کیتے تے آقا علیہ الصلوۃ والسلام نے رب نو تحفے پیش کیتے۔ اللہ پاک نے 50 نمازاں دیتیاں، آخر کار 5 رہ گئی تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہن مینوں بھی شرم ہوندی ہے، کتھے 50 تے کتھے 5، لیکن خالق کائنات نے فرمایا محبوبہ اپنے امتیاں نو دس دینا کہ جیڑے وقت تے یہ 5 نمازاں ادا کرنگے مینوں اپنی جلالت دی قسم ہے ثواب 50 دے دیا۔ تو حضرات رمضان المبارک دی بھی آمد ہے، اور میں ضروری سمجھدا سا کہ یہ جو اللہ پاک نے تحفہ پیش کیتا ہے اپنے نبی دے ذریعے امت نو تحفہ آیا ہے، اسی دی قدر کریے، کیونکہ آج انسان اگر سوچدا اپنے معاشرے نو ویکھدا ہے، اپنے ماحول نو دیکھدا ہے، اپنے ارد گرد نو ویکھدا ہے، تے نتیجہ سامنے یہ آندا ہے کہ اللہ تعالیٰ نے جس مقصد دے واسطے سانوں پیدا کیتا سی اس مقصد تو اسی بڑے دور چلے گئے، اور جیڑی چیز اپنے مقصد نو چھوڑ دے نا وہ مالک دی نگاہ دی اندر وہ دی قدر و قیمت گر جاندی ہے، کیونکہ جس مقصد واسطے وہ بنایا گیا ہے اگر وہ اپنا مقصد ہی پورا نہیں کرتا تو مالک دی نظر دے اندر وہ دا کوئی مقام نہیں، کوئی حیثیت نہیں لیندی۔ یہ مثال اس طرح سمجھ لو کہ ایک تسی مشین چلا رہے ہو، وہ دے اندر ایک پرزہ ہے، وہ تانوں جتھوں بھی ملتا ہے تسی ہزاراں دی لکھاں دی پیسے خرچ کر کے لے آؤندے ہو اور بڑا وہ خیال رکھ دے ہو، لیکن ایک دن کم کرنا چھڑ دیتا ہے، وہ پائی ہزاراں دا خریدیا ہویا
پھر تسی بازار آ جاندے ہو، وہ کہتے بھائی تول کے تے لگے گئے 100 روپے دا جائے گا. بھائی اینی قدر کیوں کری ہے دی؟ اس واسطے کہ جس مقصد دے واسطے اینو بڑھایا گیا سی نا، انہیں اپنا مقصد چھوڑ دیتا تے مالک دیاں نظراں وچ ایدی ہن کی قدر و قیمت گر گئی. اللہ پاک نے فرمایا ہے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ، ایسے نہ خلف پیدا ہو گئے انہوں احساس ہی نہیں رہا کہ سانو ایک تحفہ پیش کیتا ہے ساڑھے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تے جے او دا خیال بھی تھوڑا بہت رکھ دے نے، اضاعوا الصلاۃ اپنی نمازاں نو ضائع کر لیندے نے. تے ضائع کرنا مفسرین نے معنی مختلف کیتے نے. اضاعوا الصلاۃ دا مطلب خشوع و خضوع نہ ہونا، اضاعوا الصلاۃ دا مطلب وقتوں پہ وقت پڑھنا، اضاعوا الصلاۃ دا مطلب ریاکاری کرنا، اضاعوا الصلاۃ دا مطلب نماز دی اوقات کا خیال نہ رکھنا. یہ ساری چیزاں ملا کے کیے اضاعوا الصلاۃ، انہیں نمازاں نو ضائع کر لیا. اور واتبعوا الشہوات، تے اپنی خواہشات دی پیروی کر لگ گئے. اور وہ خواہشات دی پیروی کس انداز نالے نہ کی تھی؟ کوئی دکان تے بیٹھا ہے، اذان ہو گئی ہے، انہوں فکری کوئی نہیں، انہوں پرواہی کوئی نہیں. تے صحابہ اکرام دی زندگی پڑھ کے دیکھو، ایک صحابی ہے لوہا کوٹ رہا ہے، ہتھوڑا ہی تھے، اذان ہو گئی ہے، انہیں سٹ مارنا برداشت نہیں کی، اوتھے ہی چھوڑ دیتا ہے کہ میرے رب دی طرف آواز آ گئی ہے، میں نماز پڑھنے واسطے جا رہے ہیں. او میرے بھائیو، آج اس معاشرے دے اندر دیکھیے، آج کراں دے کر بے نماز، اولاد بے نماز. ایک حاجی صاحب چھڑے نے نماز پڑھنے واسطے، لیکن انہوں نے پرواہی کدی نہیں کی تھی کہ میں گھر جا کے اپنی بیوی کو پوچھ لواں پہ نماز پڑھی، بیٹے نو پوچھ لواں نماز پڑھی، اولاد نو پوچھ لواں پہ نماز پڑھی جے. او میرے بھائی ذرا غور کرنا، اللہ دا قرآن پہلے سنو. اللہ دے ایک آیت کے اندر 4 چیزیں سمجھائیاں نے. اللہ پاک فرماندے نے، فرمایا رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ. کئی ایسے مرد نے انہاں دی دکانداری، انہاں دی خرید و فروخت کدی بھی غافل نہیں کر دی. اللہ دا ذکر تو پہلے نمبر تے ایک کرو، جیڑا وقت دا خیال کرتا ہے، نماز دی ادائیگی کرتا ہے، وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّکَاۃ. جے رب نے انہوں مال دیتا ہے تے رمضان المبارک آ رہا ہے، انہوں پہلے فکر پہ گئی ہے کہ میں اپنے کتاب حساب کتاب کراں، ایدی زکاة کنی بن دی ہے. میرے بھائیو، اے زکاة ادا کرنا کسے تے احسان نہیں جے. جے میں نماز تو اڈے فرض ہے، اسی طرح ہی زکاة بھی تو اڈے ہوتے فرض ہے. جے میں نماز دی تو انہوں فکر ہوں دی ہے، اسی طرح زکاة دی بھی فکر ہونی چاہی دی ہے. تسی بیٹھ جاؤ اپنے کاروبار وچ، ویکھو جناب اج دی ڈیٹ اندر میں کیدا دینا ہے کیدا لینا ہے، سارا مال اکٹھا کر لو، موجودہ بھی حساب لا لو تے او زکاة او دی ادا کر دیو. اللہ پاک دا وعدہ ہے، فرمایا اگر تسی اے اپنے مالا تو زکاة ادا کرو گے، میرے سونے محبوبہ میری طرفوں ضمانت دے دے، اے تواڈے مالاں دے اندر برکت بھی پا دیاں گا، اے تواڈے مالاں دی حفاظت بھی میں اپنے ذمے لے لواں گا. تو میرے بھائی، اللہ پاک نے فرمایا ہے آج او گرو رجال اللہ تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاۃ وإیتاء الزکاۃ. تے تیسری خوبی کی ہے یخافون یوما، فرمایا کہ اس دن دا خوف بڑا انہاں دے دلاں دے اندر ہوندا ہے، تتقلب فیہ القلوب والابصار، اور جس دن
ਦਿਨ ਦਿਲਾਂ ਨੂੰ ਵੀ ਪਲਟ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ, ਅੱਖਾਂ ਵੀ ਤੁਹਾਡੀਆਂ ਪਲਟ ਦਿੱਤੀਆਂ ਜਾਣਗੀਆਂ। ਉਸ ਦਿਨ ਦਾ ਖੌਫ ਇਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਹੁੰਦਾ ਹੈ। ਔਰ ਫਿਰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਮੁਖਲਿਸ ਹੋ ਕੇ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸਜਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਕੀ ਕਰਨੇ ਆ, ਲਿਯਜਜ਼ਿਯਹੁਮੁल्लाहु अहसन मा अमिलू व यज़ीदहुम मिन फज़लिही। अल्लाह पाक फरमाते ने ਇਹ ਤੇ ਇੱਕ ਨਮਾਜ਼ ਪੜਨਾ ਆਇਆ ਹੈ ਨਾ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਉਹਦਾ ਸਿਲਾ ਕੀ ਦੇਨੇ ਆ। ਜਿਵੇਂ ਹਦੀਸੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅੱਗੇ ਨਹਿਰ ਚੱਲਦੀ ਹੋਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉਹਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਵਾਰ ਨਹੀਂ, ਦੋ ਵਾਰ ਨਹੀਂ, ਤਿੰਨ ਵਾਰ ਨਹੀਂ, ਚਾਰ ਪੰਜ ਵਾਰ ਰੋਜ਼ਾਨਾ ਹੀ ਨਹਾਵੇ, क्या ਉਹਦੇ जिस्म के उत्ते कोई मैल कुचैल रह जाएगी? सहाबा ने अर्ज किया अल्लाह दे महबूब नहीं रहेगी। आपने फरमाया जब पंज नमाज़ां अदा करदा है अल्लाह पाक जिवें ओदे सारे जिस्म ते मैल कुचैल नहीं रहिंदी, इसे तरह ओदे सारे गुनाह रब माफ कर दिंदा है। फिर जनाब जुमा पढ़ने वास्ते आयो ना, मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया है जुमा पढ़ने वास्ते टाइम ते आया, जुमा अदा कीता है, रब दे अगे दुआवां कीतियां ने ते अल्लाह दे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने अज दे जुमे तो लैके आउंदे जुमे तक रब ने सारे गुनाह माफ कर दिते। फिर जनाब रमजान मुबारक आ गया है और रमजान मुबारक दे तुसी रोजे भी रख ले ते अल्लाह करीम फरमांदे ने और रोजे रखने वाले आ, नमाज़ां पढ़ने वाले आ, ज़कात अदा करने वाले आ, अपने रब नू राज़ी करने वाले आ, इखलास दे नाल अखलास दे नाल अपने अमाल रब दे सामने पेश करने वाले आ। आले रमजान तो लै करके रमजान तक पूरे साल दे असी रहमतां दा कलम चला दिता है, पर एक गल याद रखी कबीरा गुनाहां तो बच के रवी। हुण सुनो कबीरा गुनाह किया। इमाम इब्न कय्यम रहमतुल्लाह अलैह ने अपनी किताब के अंदर किताब उस सलात के अंदर ये बात नकल की है। फरमाया कि एक बंदा तारक सलात यानी नमाज छोड़ देता है, अल मफरूजा फर्जी नमाज छड़ देता है, परवाह नहीं करता, आमतन जान बुझ के, कोई वजह भी नहीं, नमाज नहीं उन्हें पढ़ता, नमाज छड़ देता है। तो फरमाते इमाम इब्न कय्यम रहमतुल्लाह अलैह फरमाते ने कि आज़म ज़ुनूब सारियां तो वड्डा गुनाह जे, जितने गुनाह अकबरुल कबायर कबीरा गुनाह तो सब तो वड्डा गुनाह नमाज ना पढ़ना है। फिर अगे मजीद फरमाते ने कि अन इस्मुहु इंदल्लाहि आज़मु, अल्लाह के नजदीक जेड़े कबीरा गुनाह ने ना, और फरमाया कि मिन इसमें कुतिलल इंसान, एक इंसान को मार देना ये भी कबीरा गुनाह है ना। और फिर फरमाया अखज़ुल अमवाल, और लोगों का हक खा जाना, माल खा जाना, ये भी कबीरा गुनाह है। वह मिन इसमें ज़िना, ते फरमाया ज़िना करता बंदा उस तो भी वड्डा गुनाह जे नमाज छड्डना। फिर फरमाया कि वह सराका, एक चोरी करना यह कबीरा गुनाह, लेकिन चोरी करन तो भी वड्डा गुनाह की है नमाज ना पढ़ना। फिर फरमाया कि वह शुर्बिल खमर, शराबी आदमी, ते शराबी आदमी तो भी वड्डा गुनाह की है नमाज ना पढ़ना। भाई जरा सोचिए तो सही, जरा अपने अपने गिरेबान में झांकीए। साढ़े ते हालात ये हो गए ना कि एक अपनी बेटी का रिश्ता करता है, उन्होंने कह दिता जाए कि जनाब बच्चा शराबी आ, वो देवेगा रिश्ता? जानी है नहीं, चोर है नहीं, डाकू है नहीं, लेकिन अफसोस इस गल का किसी नमाज में इन्ना पीछे कर देता है, कभी ये नहीं पूछिया भी मुंडा नमाज भी पढ़ता है कि नहीं। यारो जेड़ा जेड़ा गुनाह ज़ना तो वध, शराबी तो वध, कातिल तो वध, चोर तो वध, लेकिन उसके मुकाबले के अंदर असी की वेखिया है दुनियादारी। भाई कमाई कर रहा है, कारोबार चल रहा है, काम कर रहा है, लेकिन दूसरी तरफ शराबी का नाम सुन के रिश्ता नाते में, जाने का नाम सुन के रिश्ता नाते में
لیکن بے نمازی نے متعلق کبھی پوچھیا کر کے بچہ نماز پڑھتا ہے کہ نہیں پڑھتا؟ اس واسطے اللہ پاک نے فرمایا اے عمل ایسا جے اللہ کریم فرماتے نے جیڑے میرے نے نا جنہوں میرے نال لگا ہوئے او کی کرتے نے؟ اونا دی تجارت اونا دا مال اونا دی دکانداری میرے ذکر تو انہوں غافل نہیں جے کر دی. او نماز بھی پڑھ دینے تے مال جے رب نے دیتا ہے اور زکات بھی ادا کر دینے. فرمایا کہ پھر اسی انہوں عزتاں دیواں گے اسی انہوں اللہ اکبر. رب اللہ پاک نے قرآن دے اندر ایک اور بات کہی ہے ذرا ادھر بھی غور کریے. اللہ پاک نے مومنوں مخاطب کر کے فرمایا ہے یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ. اے ایماندارو تہاڈی اولاد تہاڈا مال تانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے. اگر تسی غافل ہو گئے تے پھر دی سزا کی ہے؟ خسارہ ہی خسارہ. کار وچوں برکتاں اڑ گئیاں. کار دے اندر اس بات کا خیال کرو کہ کس نے نماز پڑھی یا کنے نماز نہیں پڑھی. یہ تے تو پھر انسان ہے نا اشرف المخلوق ہے. حیوان دا سن عقیل ابن ابی طالب رضی اللہ عنہ فرماندے نے میں نواں ایمان لیا در قبول کیتا تے آقا علیہ الصلوۃ والسلام دے نال ٹر پیا. ایک جگہ تے سفر تے جا رہے سن یا وہ کسی کام واسطے. فرماندے نے میرا تین چیزاں ویکھ کے ایمان بڑا ہی مضبوط ہویا. ایک ایسا موقع آ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قضاء حاجت دی ضرورت پہ گئی. فرمایا اکیلے تھے تے کوئی پردے والی چیز نہیں. یا رسول اللہ واقعی کوئی پردے والی چیز نہیں. فرمایا جا او درخت کھلوتے ہیں نا تے درختاں نو کہہ دے جا کے پتہ نبی پاک نے بلایا ہے. حضرت عقیل فرماندے نے میں جا کے درخت نو پھڑیا تے درخت انج میرے پیچھے پیچھے چل پیا جویں جانور پیا چلدا ہے. ایتھے ہن ایک یہ بھی سوچ لیا کرو او کی ہے او کی ہے درخت او کی ہے غیر ذوی العقول تے تو عقل والا. نبی نے فرمایا جا کے میرا سنا دے دے. درخت زمین پھاڑتا ہویا آیا نبی پاک نے پردہ کر دیتا. یار افسوس دی گل نہیں کہ میرے نبی ایک درخت نو کہن پہ چلے آ جا او آ جائے تے تینوں کہا جائے حی علی الصلاۃ حی علی الفلاح آ جاؤ نماز پڑھ لو کامیابی حاصل کر لو فلاح حاصل کر لو. لیکن تینوں پرواہ کوئی نہیں. افسوس کر اپنی قسمت تے. درخت نمبر تیرے کو لے گئے. پھر اگے جانور دی بات آ جائے. حضرت عقیل فرماندے نے اسی اسے حالت کے اندر اگے چل پے. آپ نے قضاء حاجت تو فارغ ہو گئے درختاں نو حکم دیتا جاؤ اپنی اپنی جگہ تے چلے جاؤ. وہ چلے گئے. پھر جناب اگے گئے نا تے ایک اونٹ بفریا ہوا اونٹ او دے پیچھے بندے لگے رہے. اونٹ آ گیا ہے آواز دین والا آواز دیندا ہے او پائیو بچ کے اونٹ کٹ دا جے. حضرت عقیل فرمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم اشارہ کیتا یا رسول اللہ وہ اونٹ جڑا نا بفریا ہویا آ رہا ہے آپ نے وہاں آن دیو. اونٹ آ رہا ہے. جس وقت قریب آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر گر گیا. آپ نے پیار کیتا. پیار کرن تو بعد آخیا عرش والے اللہ ذرا اینو زبان تے دینا ادھے نال کی مسئلہ بنے ہے. ادھر پچھوں مالک بھی آ گئے سارے اکٹھے ہو گئے. انہاں آخیا دیکھو جی اسی انہوں چارہ بھی دینے ہیں پانی بھی پیونے ہیں ٹائم سر لیکن ساڈی گل نہیں مندا اڑی کردا ہے. آپ نے فرمایا ہن کس طرح تہاڈی گل تیز کیوں ایسا باغی ہویا ہے؟ یا اللہ نو زبان دے. زبان دیتی. انہیں آخیا اللہ دے پاک پیغمبر میں بڑا خوش قسمت ہاں تواڈے نال میری ملاقات ہو گئی تے رب نے مینوں قوت کوئی آئی دے دیتی. اے میرا مالک کوئی شک نہیں پانی بھی پلاوندا ہے کھانا بھی کھلاوندا ہے رات دا ٹائم ہوندا ہے
ਇਹ ਸਾਰਾ ਟੱਬਰ ਬੇਨਮਾਜ਼ ਸੌ ਜਾਂਦਾ, ਮੈਂ ਸਾਰੀ ਰਾਤ ਕੰਬਦਿਆਂ ਹੋਇਆਂ ਗੁਜ਼ਾਰ ਦੇਣਾ ਵੀ ਇਹਨਾਂ ਤੇ ਅਜ਼ਾਬ ਕਿਸੇ ਵਕਤ ਵੀ ਆ ਜਾਣਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਵਿੱਚੇ ਦਲਿਆ ਜਾਣਾ ਹੈ। अल्लाह ते पाक पैगंबरे दे कोलों वादा ले लो, ए हमेशा नमाजी बन जाए, मैं हमेशा इहदा ताबेदार बन जावांगा। ये रब दा ताबेदार बन जाए, ये अल्लाह को याद करने वाला बन जाए, मैं इहदी गल मन्नांगा। आपने फरमाया क्यों भाई या रसूल अल्लाह सुस्ती? फरमाया सुस्ती तू दूर कर ना, हुण ते वेख ना तेरे जानवर ने दस दिता है, ऐ सुस्ती दूर कर, नमाजी बन। बच्चियां को भी ताकीद नाल नमाज पढ़ा, बीवी नूं भी कह नमाज पढ़, ते फिर तू रब दा ताबेदार बन जा ते ये हैवान तेरा ताबेदार बन जाएगा। लेकिन साडा हाल पता की है, एक तो फेसबुकां ते नैट लैके बह गए, रात 12 बजे तक इहो ही वेखदे रहना है, सवेर नूं जनाब कुराड़े मारने आ, सोना 8 बजे उठना सुत्तिया पिया। पूछिया भाई अज क्यों देर ना उठना है? बाजी रात जागते रहे। केड़ा काम करता रहा जेड़ा तू रात नूं तेनू जाग रही सुबह आ रही? ते मैं बाबे बुल्ले की गल याद आई है, वो फरमांदे ने कि कदी परिंदियां वाल वेखिया कर, सुबह की नमाज ईमानदारी की गल है, किते तहज्जुद दे वेले किसी दरखत दे नेड़े जाके देखिया जे सारे परिंदे जिहड़े ने ना वो अपने रब की याद विच मसरूफ हो जाते हैं, मशगूल हो जाते हैं। उन्हां दी आवाज़ असी बेशक नहीं समझते ना, लेकिन अपने रब नूं याद कर रहे हैं, चहचहा रहे हैं, अपने रब दीयां तारीफां कर रहे हैं, ते असल विच तो इनू भी पैगाम दे रहे हैं। कहंदे की ने, अल्लाह अल्लाह कर चल मस्जिद आ, पढ़ लै नमाज हो के बंदा रब दा। अल्लाह अल्लाह कर चल मस्जिद आ, पढ़ लै नमाज हो के बंदा रब दा। ओ चिड़ियां कबूतर नाले कुकड़ बोल दे, ओ चिड़ियां कबूतर नाले कुकड़ बोल दे, अपने रब नूं याद पे करदे ने, अपने रब दियां तारीफां करदे ने, ते नाल पता तेनू जगा रहे ने। ओ इंसान तू ते अशरफुल मखलूक है, जेदे सामने रब ने फरिश्तियां नू भी आखिया सजदा करो तेरी असमत नू दुबाला करने वास्ते, लेकिन तू इन्ना पर लापरवाह हो गए हो। जनाब इधर सारे परिंदे भी तेनू अपने रब नू याद करदे ने, ते बाबा बुल्ले शाह की कह रहे ने, कहते ने तू इत्थे सौण वास्ते ते नहीं ना आया, वो अपनी जुबान के अंदर अपने कलाम के अंदर बात कह रहे ने, ओए उठ जाग कुराड़े मार नहीं, उठ जाग कुराड़े मार नहीं, तेरा सोना इत्थे दरकार नहीं, तेरा सोना इत्थे दरकार नहीं। ओ दम गफलत अंदर निसार नहीं, एक सा भी मिलना उधार नहीं। अगर कहेगा ना एक सा मैनू मिल जाए, एक सा भी तेनू किसी ने उधार नहीं हो देना, तेनू अपने टाइम का पता कोई नहीं, ते तू गाफिल होके सुता पिया है, नमाज का वेला जा रहा है, और अज़ान देने वाला कह रहा सलातो खैरुम मिनन नौम, अस्सलातो खैरुम मिनन नौम। ते बाबे बुल्ले शाह ने बड़ी प्यारी गल की थी, ओए उठ जाग कुराड़े, बोलो उठ जाग कुराड़े। एवं ना कह दो मौलवी साहब अभी तो मारने ही मारने अभी जो रात 12 बजे तो पहले सोना ही थी। उठ जाग कुराड़े मार नहीं, इते सोना तेरा दरकार नहीं, ओ दम गफलत विच गुजार नहीं, एक सा भी मिलना उधार नहीं, एक सा भी मिलना उधार नहीं।
کتھے گئے سلطان سکندر، کتھے گئے سلطان سکندر، اوے موت نہ چھڈے پیر پیغمبر، موت نہ چھڈے پیر پیغمبر، او ٹر گئے اپنے اپنے نمبر، کوئی ایتھے پائیدار نہیں، اٹھ جاگ قراڑے مار نہیں، تے جو کچھ کر سے سو کچھ پاسے، جو کچھ کر سے سو کچھ پاسے، اور نہیں تے اوڑک پچھوتا سے، نہیں تے اوڑک اے پچھوتا سے، او کلی کونج ونگوں کرلا سے، کھمبا باج اڈار نہیں، ایک سا بھی ملنا ادار نہیں، جے میں کھمبا تو باج، کھمبا تو بغیر تے انہوں پر قوت پرواز نہیں ملنی، اسی طرح تنوں عملہ تو بغیر بھی نجات نہیں ملنی۔ تے پتہ کی آندے نے بولیا نماز باجوں تے کچھ بھی نہیں، بولیا نماز باجوں تے کچھ بھی نہیں، ایتھے اوتھے دوئی سرائیں، اور سنبھل سنبھل کے قدم ٹکائیں، سنبھل سنبھل کے قدم ٹکائیں، پھر آنا دوجی بار نہیں۔ اللہ کریم فرماندے نے فخلف من بعدہم خلف، ایسے نہ خلف پیدا ہو گئے، انہاں نمازاں دی پرواہ کوئی نہ کیتی، تہاڈا پیر تہاڈا راہبر ایسا یارو تانوں 5 دتیاں، او 8 پڑھنا، تہجد پڑھنا، اشراق پڑھنا، چاشت پڑھنا، تے تانوں اینی گل کہی میرے امتیو 5 ضرور پڑھیا جی، جے رب توفیق دے وے تہجد بھی پڑھیا جے، جے رب توفیق دے وے تے اشراق بھی پڑھیا جے، لیکن اسی 5 بھی پڑھن تو گئے بے ٹائمیاں، اپنے اپنے کاروباراں دے اندر مصروف۔ یارو شیطان جڑا ہے انسان دا دشمن ہے کہ نہیں؟ رب نو چیلنج کیتا انہیں آکھیا اللہ میاں جی مینوں ہن کر دیتا انہاں اپنے دربار وچوں، تے میں ہن انہاں دے راہ وچ کھلوواں گا، مینوں اگوں بھی حملہ کراں گا، پچھوں بھی حملہ کراں گا، سجیوں بھی کراں گا، کھبیوں بھی کراں گا، تے دکان تے تسی بیٹھے ہوئے ہو، شیطان تکا لا کے نا تے جڑا گاہ کے نا انہوں دوا دب پہنچاوندا ہے، انہوں کہنا حاجی صاحب نے اٹھ جانا نماز واسطے، جلدی چل یہ تو جناب گاہک آ گیا ہے، تے کہنا حاجی صاحب میں دور جانا، مہربانی تہاڈی ہے مینوں سودا دے دیو، ہن جناب حاجی صاحب سودا دین لگے، یہ ہن ٹائم نماز دا نکل گیا، تے اللہ پاک نے یہ تے فرمایا ہے یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم واولادکم عن ذکر اللہ، رب ذوالجلال نے تانوں تجارت اجازت دیتی تے برکتاں بھی بڑیاں رکھیاں، پر تھوڑا جہا احساس کریا کر جس وقت ٹائم ہو جائے نماز دا اپنے با جماعت ٹائم دے اوتے نماز پڑھ، نماز پڑھن تو بعد پھر اپنے کاروبار تے بیٹھ جا، اللہ پاک تینوں برکتاں اے نازل فرما دیں گے۔ اور شیطان جڑا ہے نا اے ہر ممکن کوشش کرتا ہے کہ میں دے پیچھے حملہ آورما، اینو نماز دے نیڑے نہ جان دے ماں۔ لو ذرا ایک روایت سن لو، اے جڑا شیطان نا تو ساری دیاری ایک بندہ غافل ہو گیا ہے، زور نکل گیا اور اثر پڑھی نہیں پڑھی، عشاء نہیں پڑھی، فجر نہیں پڑھی، جناب رات آئی نا اے سون لگتا ہے، تے ہن جناب فرمایا کہ شیطان ویکھو جڑا دشمن ہے، جڑا کہندا ہے رب نو سجدہ نہ کرے، ٹھیک ہے جی، اے دی حالت کی بندی ہے فسارا فلما سارا وقت المنام، جدوں رات سون دا ویلا ہوندا ہے، رات نو تسی سوندے ہو بستر دے اوتے تے شیطان بھی نیڑے نیڑے لگا ہے، ہن ویکھدا نا کہ جناب اے سو گیا ہے، عشاء لنگھ گئی ہے،
ہونے سو گیا ہے فلما سار وقت المنام فہرب الشیطان منہ شیطان بھج جندا ہوتا کیوں جی اس واسطے فقال الشیطان شیطان ایک گل کہندا ہے کہ انی عصیت اللہ مرتا واحدہ زمین دا کوئی ٹکڑا نہیں جتھے شیطان نے سجدہ نہیں کیتا انہیں سجدے کیتے لیکن شیطان کہندا ہے کہ میں ساری زندگی رب کے سجدے کیتے تے ایک دفعہ انکار کیتا ہے نا فقال الشیطان انی عصیت اللہ فی عمری مرتا واحدہ میں ساری عمر دی اندر رب دی ایک دفعہ نافرمانی کیتی ہے فکنت ملعونا تے رب نے میرے تے لعنت دا تاج پہنا دیتا توق پہنا دیتا لعنت دا میں ایک سجدہ نہیں کیتا تے لعنت دا توق پہ گیا تے جیڑا بندہ زور دے نے سجدے چھڑ دے اثر دے نے سجدے چھڑ دے مغرب دے نے سجدے چھڑ دے عشاء دے سجدے چھڑ دے تے شیطان بھی ادھوں بھج جاندا ہے کہ ہونے دی تباہی نو کوئی نہیں روک سکدا میں تے ایک چھڑیا میرے تے لعنت آئی انہیں کنے دن دے چھڑ دیتے نے میرے بھائیو اے باتاں سوچن والیاں نے اے جناب ایسا نہ ہوئے ایک حاجی صاحب بیچارے بزرگ ہونا آدمی مسجد وچ گزار دے نے نماز پڑھ کے جاندے نے لیکن میں تے خیر خائی دی بات کر رہے ہیں کہ تے ایسا نہ ہوئے اپنا فرض ادا کر دے رہو کہ تے اللہ دی پکڑ وچ نہ آ جائیے کل اللہ دا دربار لگا ہوئے گا تے رب ذوالجلال فرمان گے فرمایا حدیث پاک دے الفاظ نے اللہ پاک اپنی پنڈلی تو کپڑا اٹھاؤں گے تے جناب جنہیں بھی مومن نے نا نمازی نے وہ سارے سجدے وچ گر جان گے لیکن جیڑا بے نماز ہے نا بے نماز اللہ دا قرآن سن لو اللہ پاک فرما رہے ہیں یوم یکشف عن ساق جدوں اللہ اپنی پنڈلی تو کپڑا اٹھائے گا نا ویدعون الی السجود اللہ فرمان کے عدالت تے کرسی تے بیٹھے ہوئے تے سارے سجدہ کرو اپنے رب نو سجدہ کرن گے لیکن جیڑا بے نماز ہوئے گا نا فلا یستطیعون او دے لک دے وچ رب سریا پیدا کر دے گا یہ سریا جکڑیا جائے گا اور طاقت ہی نہیں ملے گی کہ چوک جائے اس واسطے دعا کریا کرو یا اللہ کلے ویڑا آوے تے اسی رب دے سامنے بھی اسی طرح سجدہ ریز ہو جائیے وگرنہ بے نماز اوتھے سجدہ نہیں کر سکے گا او دی کمر لوہے دی طرح سخت ہو جائے گی او دیکھو چکیا نہیں جائے گا اس واسطے میرے بھائیو اے موت کا وقت جو ہے جی اگر تو نمازی بن گیوں کل قیامت دا دن ہے نا تو پھر اللہ پاک نے دربار لگا ہونا وہ تے عدالت دی کرسی ہے نا جی وہ تے کسی کے نال بے انصافی ہونی نہیں لیکن ایسا نہ ہوئے کہ اللہ پاک دے سامنے حاجی صاحب چلے جان نمازی صاحب چلے جان تے ادھروں اولاد آ جائے انہوں پروانہ مل جائے جنت دا تے اولاد آگے رب اگے مقدمہ دائر کر دے وے آکھے اللہ جی تہاڈی عدالت وچ انصاف ہے اللہ پاک فرمان کے بالکل انصاف کوئی بھی آ جائے انصاف فرمایا اللہ جی پھر ساڈی بھی بات سن لو یہ ساڈا باپ سی مسیح دا کھیڑا انہیں نہیں چھڑدا سی لیکن گھر آ کے اے تے پوچھدا سی اج کی منافع کمایا آئی اج دکان تے کی سودا ویچی آئی کی کس ریٹ نال خریدے آسی کس ریٹ نال ویچی آئی اے پرافٹ کنا اج ہویا ہے اس نے کدی مینوں اے نہیں سی پوچھیا پہ نماز بھی پڑھی ہو کہ نہیں تے بیوی آ جائے گی بیوی کہے گی اللہ پاک جی ساڈا قصور کوئی نہیں اے قصور ہے میرے خامندہ قصور ہے کیوں کہ لون مرچ مسالہ کھانڈی چ گھٹ ہوندا سی تے پھڑ ڈنڈا لیندا سی کہنے ہانڈی پکاؤنی نہیں آتی ہے جی تے انہیں کدی بھی آ کے ساڈو اے نہیں کیا بھی نماز پڑھ لیجیے تے اس واسطے اللہ میاں اے غلطی ساری اے دی آ اے نہ ہوئے پھر اے جنت چ جاوے تے سانو تسی دوزخ چھوڑ دیو اے ساڈا برابر دا شریک ہے میرے بھائی یہو جی باتاں سوچو رمضان مبارک دا مہینہ آ رہا ہے اپنے دوستاں نو
ایک بندے نوں نال لے کے آئے گا نا تے انہوں دوہرا ثواب، کیونکہ وہ نیت یہ ہوئے بھی یار چل یہ میں نال لے کے جانا ہے، یہ بھی نمازی بن جائے۔ اپنے بچیاں نال لے کے آؤ، اپنے گھر والوں نال لے کے آؤ تاکہ وہ نمازی بن جان، اور گھراں دے اندر ضرور پوچھیا کرو کہ نماز پڑھی ہے کہ نہیں، کیوں کہ کل قیامت کا دن ہوئے رب جلال پوچھن تے تسی کہن والے بن جاؤ کہ یا اللہ تو بالکل جاننا ہے، میں تے پورا ٹل لاؤندا رہیا انہاں آ کے روز پوچھدا رہیا پہ نماز پڑھی ہے کہ نہیں پڑھی، چلو نماز پڑھو۔ یا اللہ جنی میری حیثیت سی او دے مطابق میں اپنا حق پورا ادا کر دیتا ہے، تے ہن جناب آخری ویلا آئے گا نا تے بے نماز دی حالت بڑا کی ہوگی، اللہ دے قرآن کو پوچھ لینے ہیں، ایک وہ کہانیاں نہیں، اللہ پاک دا قرآن ہے۔ اللہ پاک فرمانے نے کلا اذا بلغت التراقیا وقیل من راق، فرمایا کہ پنڈلی نال پنڈلی خیر ہی ہوئے گی، کہنے کے دم کرنے والے بلاؤ کسی نو، بڑی تکلیف ہے۔ کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی۔ اللہ پاک فرما رہے نے اینیاں تکلیفاں دے اندر اس واسطے مبتلا سی کیتا ہے نماز نہیں سی پڑھدا، اج اینی آخری ویلا ہے دا اینا سی تنگ اس واسطے کیتا ہے کہ نماز نہیں سی پڑھدا، یہ چٹھلاوندا رہیا، کیونکہ جڑے نماز نہیں پڑھدا انہیں قرآن نو بھی چٹھلایا، انہیں نبی نو بھی چٹھلایا، انہیں دین نو بھی چٹھلا دیتا، کیونکہ تواڈے اوتے فرض ہے نماز پڑھنا۔ بھائی نماز پڑھو، اولاد نو تاکید کرو، بیویاں نو تاکید کرو، اپنے گھر دے سارے افراد نو تاکید کرو کہ نماز تو بغیر گھراں دیاں برکتاں اٹھ جاندیاں جے۔ اج کہندے مولوی جی دعا کریو برکت نہیں، بھائی برکتاں تے اسی آپ اڑا دیاں، نماز اسی نہیں پڑھتے، وہ گھر دے اندر ساڈے سارے افراد نماز پڑھتے ہون، صبح اٹھ کے قرآن پاک دی تلاوت کرتے ہون تے اللہ دی رحمت دے نال اس گھر دے اندر رب برکتاں نازل فرما دیندے نے۔ اس واسطے دعا کریا کرو اللہ پاک سانو اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائیو اس بات تے غور کرنا ہے، کل ایسا نہ ہوئے کہ سانو دی پکڑ آ جائے۔ رب ذوالجلال نے فرمایا ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ، ایسے ناخلف پیدا ہو گئے جنہاں اپنی نمازاں نو ضائع کر لیا۔ نمازاں نو ضائع کرن دا مقصد کی ہے کہ نماز سے پڑھتے سن پر کئی دکھلاوا کرتے سن، کئی وقتوں پہ وقت پڑھتے سن، کئی سستی اینی کرتے سن پہ جو کچھ بھولیا سی نا دکان دا مال وہ سارا ہی انہوں سجدے وچ یاد ہوندا ہے، پھر کی ہوندا ہے انہوں پتہ نہیں لگتا میں 2 پڑھیاں ہیں کہ 3 پڑھیاں ہیں، 4 پڑھیاں ہیں پوریاں ہو گئی ہیں کہ نہیں ہو گئی، کیونکہ دا ذہن اور بنیا۔ تے جے بھائی خشوع خضوع دے نال رب دے سامنے تو حاضری دینا ہے، آپ جدو انسان سجدے وچ ہوندا ہے نا تے حدیث پاک دے اندر ہے کہ رب دے قدماں وچ اپنا سر رکھدا ہے تے تو اپنے رب دے سامنے کھلوتا ہے تے جناب آج دی نال پیش ہو رہے ہیں تے رب دیاں تعریفاں کر رہے ہیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ اے ترجمہ بھی سکھیا کر، کدی آ کے کہہ دیا کر مولوی صاحب جی اسی نماز پڑھنے ہاں، سبحان ربی العالی دا کی معنی ہے، سبحان ربی العظیم دا کی معنی ہے، الحمدللہ رب العالمین دا کی معنی ہے۔ اے معنی تینوں یاد ہونا پھر تینوں پتا ہوئے میں رب نے کیڑی گفتگو پیا کرنا ہے، میں اپنے رب نو یہ بات کہہ رہے ہیں مالک یوم الدین ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین۔ تو میرے بھائیو اللہ پاک دے کلو دعا کرنے یا اللہ سانو تو مسلمان بنایا ہے، تیرا شکر ادا کرنے کیوں بھائی ہے دیکھو نا جانور نے
تسی شکر ادا کرو اللہ پاک نے سانو انسان بنایا ہے، پھر شکریہ ادا کرو اللہ پاک نے سانو مسلمان بنایا ہے، پھر شکر ادا کرو اللہ پاک نے سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے، پھر شکر ادا کرو کہ اللہ پاک نے سانو نبی پاک دا فرمان تے اپنا قرآن سانو عطا کر دیتا ہے کہ آلو میرے بندیو قرآن پڑھتے جاؤ، میرے احکام نو دیکھ دے جاؤ، اور تے عمل کر دے جاؤ۔ تے ہن رمضان مبارک دی آمد ہے تے دے واسطے ذہنی طور تے تیار ہو جاؤ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام 15 شعبان گزر جاندی نا تے جیڑا خطبہ ہوندا تے او دے وچ آپ فرمایا کہ بھائی اے تہاڈا پریکٹیکل دا موسم آ رہا ہے اور 30 دنوں دی اللہ پاک نے تانوں ریہرسل کرانی آ کہ جناب بار بار تانوں بلاونا ہے، رات نو تانوں قیام واسطے بلاونا ہے، تے دعا کرو آ جڑی کرونا ہے نا جے حقیقت ہے تے اللہ اس تو سارے محفوظ فرمائے، اللہ نو دور لے جا۔ اور میری دعا ہے اللہ ہر مسلمان نو، کیونکہ پچھلی بار بھی کرونا آ گیا تے رمضان دیاں ساری رونقاں ختم ہو گئی، تے اس واسطے دعا کرو اللہ پاک اس وبا تو سب نو محفوظ فرمائے۔ اور رمضان مبارک دے واسطے اپنے ذہناں نو تیار کرو، جنہیں رب نے مال دیتا ہے اپنے اپنے حساب کر لو کہ زکاة کنی بن دیا، کسے ہوتے ہو احسان نہیں جے کرنا، جے میں نماز فرض یا ایویں زکاة فرض یا تے جناب اے سال تو بعد دینی جے تے نماز 5 ٹائم پڑھنی آ، تے اس واسطے اے فکر کرو اللہ پاک میری اور تہاڈی اے سوچ اور یعنی سانو توفیق دے دے کہ جی میں اسی دنیا دی تیاری کر رہے ہیں اسی طرح سے اپنی آخرت دی تیاری بھی کریے، اپنی اولاد نو بھی یہ کہیے بھئی بیٹا نماز پڑھو، اپنی بیوی نو بھی کہیے کہ نماز پڑھ، اپنے گھر دے سارے فرداں نو کہیے کہ نماز پڑھو، اپنے نال لے کے اپنی اولاد نو آؤ۔ اور جناب اللہ پاک دی ذکر اذکار جڑا ہے وہ بہت ضروری ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔